سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن حاصل ہو سکیں۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ میلاد شریف وچ خضر میاں کجھ عجب نکھیڑے ہو جاسن۔ چن چڑھسی ربیع الاول دا، دکھ درد پریڑے ہو جاسن۔ گھل ویسن زخم غریبی دے، کل ختم تھکیڑے ہو جاسن۔ رب نال انہاں دے سانگے ہن جیہڑے سائیں دے نیڑے ہو جاسن۔ رب نال انہاں دے سانگے ہن جیہڑے سائیں دے نیڑے ہو جاسن۔ رب نال انہاں دے سانگے ہن جیہڑے سائیں دے نیڑے ہو جاسن۔ اے مسجد پاک حضوری اے، ایہدی مٹی وی کستوری اے۔ من منت حضوری مسجد دی میرا مالک کردا پوری اے۔ میرے شمس الدین دی چلے گاہ ایتھوں ملنا فیض ضروری اے۔ میرے شمس الدین دی چلے گاہ ایتھوں ملنا فیض ضروری اے۔ میرے شمس الدین دی چلے گاہ ایتھوں ملنا فیض ضروری اے۔ من منت حضوری مسجد دی میرا مالک کردا پوری اے۔ من منت حضوری مسجد دی میرا مالک کردا پوری اے۔ نہیں باجھ سیالاں رہ سکدا، اے طیب میری مجبوری اے۔ نہیں باجھ سیالاں رہ سکدا، اے طیب میری مجبوری اے۔ جاگن دا ثبوت دیو، نعرہ تکبیر۔ ہتھ بلند کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ دوویں ہتھ بلند کرو، نعرہ رسالت۔ میں آں منگتا طیبہ دے والی دا، مینوں قطعاً ناکامی نہیں ہوندی۔ خوشامد دنیا داراں دی یارو صبح تے شامی نہیں ہوندی۔ میں کھانا وی اپنے آقا دا، میں گانا وی اپنے آقا دا، میں کھا کے اپنے آقا دا، گاواں ونج کے غیراں دا۔ اس منہ تے مٹی آونی اے، میتھوں نمک حرامی نہیں ہوندی۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ جیہڑا پاک نبی دا امتی اے، اوہدا حق بندا اے میلاد کرے۔ جیہڑا پاک نبی دا امتی اے، اوہدا حق بندا اے میلاد کرے۔ جیہڑا پاک نبی دا امتی اے، اوہدا حق بندا اے میلاد کرے۔ کرے خضر چراغاں گھر اندر، اپنا اجڑیا گھر آباد کرے۔ غم نس ویندن، ازمایا اے۔ علامہ عمر ایاز صاحب، غم نس ویندن، ازمایا اے۔ دل نال حضور نوں یاد کرے۔ ہکا شرط اے دل دا صاف ہووے، ہکا شرط اے دل دا صاف ہووے، سائیں سندے ہن جد فریاد کرے۔ ہکا شرط اے دل دا صاف ہووے، سائیں سندا اے جد فریاد کرے۔ اور میرے پاک رسول دی آمد تے گھر بار تے کوچے سج گئے ہن۔ جس لاؤنا اے گل مسکیناں نوں، اس یار دے ڈنکے وج گئے ہن۔ تس مٹ گئی اے ہر تسے دی، بھکھ مردے لوکی رج گئے ہن۔ ہن بھرم خضر دا نہیں لہندا، سائیں آن کے پردے کج گئے ہن۔ ہن بھرم خضر دا نہیں لہندا۔ اور آخری شعر کہ میں وی اوسے تنور the light منگنا جیہڑا ڈیوے غریباں دے بالدا اے۔ بھائی آصف صاحب، ملک ناصر صاحب، میں وی اوسے تنور the light منگنا جیہڑا ڈیوے غریباں دے بالدا اے۔ ایڈا حامی تے دردی کون ہووے جیہڑا آئیاں مصیبتاں ٹالدا اے۔ میں وی سائیاں دے نال سیاپ دا ہاں، میں وی سائیاں دے نال سیاپ دا ہاں، پٹا گلے وچ کمر سیال دا اے۔ خبردار کوئی خضر نوں جھڑکے نہ، کتا راکھواں نبی دی آل دا اے۔ خبردار کوئی خضر نوں جھڑکے نہ، کتا راکھواں نبی دی آل دا اے۔ اللہ میری حاضری قبول فرمائے۔ نعرہ لاؤ، نعرہ تکبیر۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔